السلام علیکم ورحمۃ اللہ۔ لو جی حضرت صاحب دی حضرت سر طاہر حسین پٹی صاحب دی سرپرستی دے وچ اس مسجد دا آغاز ہو گیا الحمدللہ، اور تعمیر دے واسطے اج کھدائی دا کام شروع ہے ماشاءاللہ۔ مسجد خاتم النبیین سر طاہر حسین پٹی صاحب دی سرپرستی دے وچ دا کام شروع ہے انشاءاللہ تعالی بفضل خدا، اور انہاں دی دعاواں اور برکتاں رب دیاں ضرور شامل ہون گئیاں، کیونکہ بڑے ہی صوفی باصفا اور نیک انسان اس علاقے دے وچ عرصہ دراز تو تہجد دی اذان دین والے ماشاءاللہ، انتہائی نیک اور رحم دل شخصیت، اور تعلیمی میدان دے وچ قابل قدر اور نمایاں خدمات نے علاقے دے وچ بے شمار انہاں دے سٹوڈنٹ نے جڑے اس ٹائم بڑے بڑے عہدیاں دے فائز۔ اللہ تبارک و تعالیٰ انہوں نے خوش و خرم رکھے۔ انہوں نے مسجد کی سرپرستی اور یہ ذمہ داری لئی ہے الحمدللہ، اور اس دا آغاز کرا دیتا ہے ماشاءاللہ۔ تسی دیکھ سکتے ہو نقشہ، اور بالکل انہوں دے گھر دے سامنے ماشاءاللہ، دیکھ لو بالکل۔